نوجوانوں جڑے ویلے میرے آقا علیہ الصلوۃ والسلام اس پینڈے کو سینے نال لایا تے اوندیاں چیخاں نکل گئیاں میرے آقا علماء فرمیندے ہیں حرب الفجار جنگ ہوئی اس جنگ تو بعد نا نوجوانوں نے رل کے ایک ویلفیئر بنائی حضور نے اوندا منشور رکھیا کہ اساں غریباں کو امیراں کنوں حق گن کے دے سوں حق گن کے دے سوں گرامی قدر حضرات حضور نا کوہ ابو قبیس دی پہاڑی دے اوتے نوجواناں دی میٹنگ فرما رہے صدارت فرما رہے ایک اراش قبیلے دا اراشی تے پینڈو ٹوریا ٹوریا او کوہ ابو قبیس پہاڑی دی چوٹی تے آیا تے انہیں مکہ شہر وال ڈٹھا آکھن لگا ربا میں تیرے مکہ شہر آیا میں صدا دیتی پر میں غریب دی سنی کوئی نہیں تے میں روندہ ہی ٹوٹ چلیا سرکار نے جڑے والے سماعت فرمایا حضور نے فرمایا ذرا اور تیا کیا آکھی اونچا دے بولو سبحان اللہ آکھن لگا جی میں تے رب نال شکوے پیا کرے نا کہ ربا میں تیرے مکے شہر آیا میں صدا دیتی پر میں غریب دی کوئی سنی نہیں سرکار نے فرمایا جیندی کوئی نہ سنے ہوندی میں محمد سڑدا وا لایا نا سینے دے نال جڑے ویلے لگا او علم نشرہ دے سینے دے نوجوانوں جڑے ویلے میرے آقا علیہ الصلوۃ والسلام اس پینڈے کو سینے نال لایا تے اوندیاں چیخاں نکل گئیاں میرے آقا نے فرمایا جے کوئی نہ سنے تے میں محمد سننا وا فرمایا میں کو سنا جڑے ویلے میرے آقا نے کو یاد جڑے ویلے میرے آقا نے کو علم نشرہ دے سینے نال لایا اس پینڈوں دیاں چیخاں نکل گئیاں تے رو کے ذکر نے کملی والیا میں تے کو کیا دسا اللہ نے میں کو بیٹی عطا کی دی ایڈے میرے اونٹ کے گھر بچہ بھی پیدا ہو گیا میں اونٹ بھی پالتا رہا اپنا بچہ بھی پالتا رہا میرا خیال ہے جڑے والے اونٹ جوانوں سے میری بیٹی بھی جوان ہوئے سے میں اونٹ بیچ کے اپنی بیٹی دی شادی کر دے سا اج مکے دی منڈی دے وچ میں اونٹ بیچنے آیا ایک مکے دا چودھری میرا اونٹ خرید کے لے گیا ہے انہیں پیسے مانگنا پیسے نہیں دینا میرے آقا نے فرمایا دسو چودھری کون ہے آکھن لگا لوگوں کو بول حکم آکھ دینے لوگوں کو بول حکم آکھ دینے میرے آقا نے فرمایا لوگوں کو بول حکم آکھ دینے فرمایا میں کو بجال آکھنا فرمایا لوگوں کو بول حکمت دنائی دا باپ آدن فرمایا میں کو ابو جہل تے جہلان دا باپ آدن جے کو محمد دی سمجھی نہ آوے وہ ہے ہی جاہل ہاں وہ ہے ہی جاہل جے کو کملی والے دی سمجھ نہ آوے گرامی قدر حضرات سرکار نے فرمایا آتے کو میں پیسے گھن کے دے وہ جڑا بڑے بڑے مکے دے چودھریاں دے سفارشاں پوائی ودا وہ مکے دے چودھریاں دے ہن اساں کنوں تے وڈا چودھری ہے ساری گال تے سندا ہی نہیں تے جڑے والے سرکار گئے کونڈا کھڑکایا ابو جہل باہر آیا ہن او پینڈو سرکار دے کان مبارک دے پیچھوں باہر آیا تے جڑے والے حضور کو ڈٹھا تے ایک دفعہ تے ایویں کمبڑ لگ پیا آکھن لگا محمد کیویں آئے حضور نے گال ہی نہ کیتی تے او پینڈو کڈیا دے سامنے کیتا فرمایا وے اونٹ خریدیے جیا سہی خریدیے پیسے دتے نہیں آکھن لگا کہیں نہیں دتے فرمایا چل ہنے پیسے رکھے تھے ہونے پیسے رکھ ابو جہل سونے میں ہونے گھروں گیا پیسے چاہ کے آیا سرکار دی تلی تے رکھے حضور نے او پیسے او پینڈو دی تلی تے رکھے او ہن پینڈو نالے پیسے چاہیے ویندے نالے پڑدا ویندا عربی سلطان آیا اچھا جیندا جیندا ایمان اساں سونے دے آون دی خوشی منے دے بیٹھو نا تے او بھی یاد آویں دے عربی سلطان آیا تے ہن اساں بھی یادوں عربی سلطان آیا یا اللہ جڑا دل نہ لاکھے تے کملی والا آئی ونجے خواب دے اندر ہاں ہاتھ لہرا کے پڑے کوئی ہاتھ تلے نہ ہوئے کوئی عربی سلطان آیا کوئی عربی سلطان آیا اے اونچیاں نیویاں دے اے اونچیاں نیویاں دے سونا فرق مٹایا اے اونچیاں نیویاں دے سونا فرق